الحمد لمن له الحمد والمدح والمجد والثناء بالحق لا إله إلا الله بوحدة وترية سمدية بألوهية سطعة الجمال والكمال صلاة وسلاما على من له سيادة وقيادة في اللاهوت ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن من هو سند الوراء وأجدر الورى وأكبر الورى وأنور الورى هو سيد الأنبياء والمرسلين نصلي ونسلم على من أرسل إلى الأسود والأحمر المبعوث بفصل الخطاب محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد نظم محمد وبزم محمد وجزم محمد اللهم صل على محمد نظر محمد وفکر محمد وفقر محمد اللهم صل على محمد امامت محمد واقامت محمد وہدایت محمد اللهم صل على محمد نظام محمد واحترام محمد اللهم صل على محمد مدت محمد وجدت محمد وجهدت محمد اللهم صل على محمد نظر محمد وفکر محمد وبصر محمد وعين محمد وزين محمد اللهم صل على محمد قرب محمد وبعد بين محمد اللهم صل على محمد إمامة محمد وإقامة محمد وهداية محمد سنة محمد وجمة محمد ولمة محمد ووفرة محمد اللهم صل على محمد تلاوة محمد وقراءة محمد وشجاعة محمد اللهم صل على محمد بطن محمد وظهر محمد اللهم صل على محمد جسم محمد وروح محمد وقلب محمد وجلب محمد اللهم صل على محمد كتف محمد ومرفق محمد ونظم محمد وعزم محمد اللهم صل على محمد سفر محمد وحضر محمد وبدر محمد وروضة قبر محمد وجدار محمد ونزار محمد وافتقار محمد وافتخار محمد اللهم صل على محمد إجاب محمد وذهاب محمد وكتاب محمد اللهم صل على محمد عتيق محمد ورفيق محمد وأبي بكر الصديق محمد إجاب محمد وخطاب محمد وكتاب محمد وعمر بن الخطاب محمد إذعان محمد وإتقان عنوان محمد وبيان محمد ولسان محمد وعثمان بن عفان محمد تقي محمد ورزي محمد وعلي محمد وحسن وحسين
عین محمد اللہم صلی علی محمد ایجاب محمد و خطاب محمد علی سائر الصحابت محمد اللہم صلی علی محمد حسن محمد بحسن صورت محمد بحسن سیرت محمد بحسن شریعت محمد بحسن وصیت محمد بحسن نظم وزم جزم بزم عزم نظم محمد و سنت محمد و جمت محمد و وفرت محمد اللہم صلی علی محمد تعمیل محمد و تکمیل محمد و تجویز محمد و تنویر محمد و تصویر محمد و تخییل محمد و تکملت محمد و تنویرت تصویرت تخلیت محمد اللہم صلی علی محمد قلب محمد و رأس باس عین زین محمد طرف محمد و حرف لفظ محمد و سنت محمد و ملت محمد و امت محمد اللہم صلی علی محمد و علی آل محمد و اہل محمد و ملل محمد اللہم صلی علی محمد نظمت محمد و حسمت محمد قوت محمد و طاقت محمد اللہم صلی علی محمد حجرت محمد و ہجرت محمد نظمت محمد و نظم بزم جزم محمد اللہم صلی علی محمد لسان محمد و عنوان محمد و بیان محمد و قرآن محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ محترم المقام واجب الاحترام بزرگوں بھائیوں محبوب دوستوں السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ اج دا اس محفل دے اندر میرا تواڈا اکٹھا ہونا مل بہنا ایک سنت نبویہ دے ایسے موقع دے اتے نکاح اور شادی دے موقع دے اتے کہ جڑا موقع انسان دے دین دی تکمیل دا ذریعہ ہے، اس دے اتے درس قرآن دی مناسبت نال تساں اساں احباب دی ملاقات ہو گئی ہے۔ برادر عزیز عبدالحق صاحب اور برادر عزیز عبدالصمد صاحب انہاں دی اس خوشی دے موقع دے اتے محنت اور ایک کاوش ایک سوچ کہ انہیں تے چلو موقع زیادہ نہیں ملدا، چلو اس موقع دے اتے قرآن و حدیث دا کچھ واز اور درس ہو بنے، اور پھر انہاں دی اس سوچ اور اس ترکیب نو مزید کامیابی دے حصول تک پہنچاون واسطے
برادر عزیز، برادر صغیر حضرت مولانا احسان الحق صاحب حافظہ اللہ تعالی، انہوں نے بھی محنت فرمائی، اور باقی بھی اس محلے دے میرے اپنے نوجوان احباب حضرات، انہوں تمام نے یہ محنت اور کاوش کی تھی۔ تو اس واسطے ایسے موقع دے اتے دل وچوں دعا نکل دی ہے کہ اللہ پاک انہاں تمام احباب دی اس محنت اور کاوش نو قبول و منظور فرمائے، اور اللہ پاک ہر موقع دے اتے اور ہر ایسے موقع دے اتے ایہو جے دین دا پیغام پہنچاون دی محنت واسطے اللہ پاک انہاں دی محنت دے اندر مزید تنویر پیدا فرمائے۔ توجہ ہے تاری؟ پریشان تا نہیں ہوئے بیٹھے، وقت زیادہ ہو گیا ہے، میرے خیال دے مطابق شاید کوئی چاول شاول تو کہوں شاید ہے نا، چلو ہن تصدیق ہو گئی ہے تواڈے واسطے انتظام، گھبراؤ نہیں، کیونکہ ساری تاری توجہ اس پاسے نہ ہوئے، بھی ہو سکتا ہے کائشہ مل دی ہے یا واپسی تے ہن 9-10 بجے وان کے تے آنکھوں دروازہ کھڑکا کے کرما لیے، ادو تک کائشہ نہیں ملی تے ادو فضیلت تا پہلے ہی مولانا سنا چکے حالات حاضرہ دے ہوتے۔ تو بہرحال چاول انشاءاللہ تھوڑے واسطے تیار ہے، تو کچھ وقت واسطے دل جمی دے نال باسو تاکہ سادہ باہمنا جیڑا قیمتی بڑھ بنجا۔ الحمدللہ میرے تو پہلے مولانا نے بہت ہی آسان انداز نال قرآن و حدیث تو انہوں سنایا ہے، اللہ پاک انہوں دے علم و عمل دے اندر مزید برکت عطا فرمائے۔ بہت ہی بہترین خطیب اللہ نے دیتن تو کو مولانا دی خطابت انداز تو سنیا ہے، یقیناً دل لیچو دعا نکل دی ہے، اور والد مرحوم دے جملے میرے ذہن دے اندر گردش کر دیں۔ والد صاحب فرماندے ہوندے ہاں کہ اے میرا پتر شیر ہے، توجہ ہے تو مولانا دے بارے جو ویسے بھی والد صاحب فرماندے ہیں کہ اے میرا پتر شیر ہے، اور الحمدللہ واقعی گل بھی انہیں ہے۔ قرآن و حدیث جس ویلے بیان ہوندہ ہے تو پتہ لگتا ہے واقعی شیر دی دھاڑ ہے، اور اے اصل دے اندر قوت طاقت دیتی ہوئی اللہ پاک دی ہے۔ اللہ پاک اس دی صحیح اساکو عزت اور قدر کرن دی توفیق نصیب فرمائے۔ میں کوئی بہت بڑا عالم یا بہت بڑا خطیب نہیں، تو آپ کو پتہ ہے تو سا احباب جان دے آؤ، میں تا ہی تھاؤں دا ایک مقامی جٹ جیاں بس ایک نسبت علماء نال جٹ جیاں بداں تے گلاں بھی سیدھیاں سادیاں ہوں دیاں تے انہیں دعا مثال او تواری جٹاکی علی بھی مشہور ہے، گھر دا پیر تے ہاں بہرحال وہ گون توڑی مرضی، مثال دے اتے توجہ رکھو یا اللہ دے قرآن تے رکھو۔ بہرحال میری کوشش ہو سی اللہ کو لو دعا کر کے کہ قرآن و حدیث اللہ دی توفیق نال سناونا، اللہ میں کو صحیح توفیق دے وے سناون دی تو کو سنن دی، پھر اس تو بعد اسا تمام احباب نو قرآن و سنت دے اتے صحیح عمل دی بھی توفیق دے وے اللہ پاک۔ میری باوقار ماما اور بہنا آواز تقریباً پہنچ رہی ہو سی، انہوں دی خدمت دے اندر بھی گزارش ہے کہ چپ کر کے خاموشی دے نال قرآن و حدیث اگر سنن تو اس دا فائدہ ہو سی، مگر 4 عورتاں کٹھیاں ہوئن تے خاموشی یہ تا اللہ دی پناہ۔ بہرحال اللہ انہوں توفیق دے رہے تو سا توجہ رکھو۔ اللہ اللہ انسان او کامیاب تے کامران ہے اللہ دے کاغذاں دے اندر کہ جس انسان نے
دنیا دی اس زندگی دے اندر ہوش و حواس دے سنبھالن تو بعد اپنے رب دی معرفت اور پہچان حاصل کی تھی کہ میرا رب کون ہے۔ جس بندے نو اے دولت نصیب ہو گئی او بندہ دنیا تے بھی کامیاب تے آخرت وچ بھی۔ رب دی معرفت جس نو نصیب ہو گئی، سب تو بڑا بد نصیب تے محروم القسمت بندہ او ہے کہ جس نو اپنے رب دی بھی صحیح معرفت تے پہچان نہیں ملی۔ کائنات دا بدترین انسان ہے وہ، سب تو بڑا شریر وہ ہوئے تے جس انسان نو اپنے رب دی صحیح معرفت اور پہچان نصیب ہو گئی وہ غریب ہے تا کامیاب، یہ چند ٹکے ہن تا کامیاب، وہ بکھا سکھا رہ کے گزارا کرن والا ہے تا کامیاب، جی اس نو مال تے دولت اللہ نے دے دیتا ہے تو بھی کامیاب۔ دنیا دے نظرہ دے اندر وہ مولوی ہے یا پیر ہے یا جٹ ہے یا وہ گورا ہے یا کالا ہے، عربی ہے اجمی ہے ادنا ہے آلہ ہے، جس شخص دے دل دے اندر معرفت الہی پیدا ہو گئی ہے، اپنے رب دی صحیح معرفت تے پہچان جس بندے حاصل کر گئی ہے وہ کامیاب ہے۔ توجہ ہے تو تے جس نو اپنے رب دی بھی معرفت تے پہچان نصیب نہیں ہوئی وہ انج سمجھ لو کہ انسان نما جانور ہے۔ اس واسطے اللہ صحیح اپنی معرفت نصیب فرمائے۔ میری گفتگو اول تو آخر انتہائی توجہ نال سن سو، میں اپنی پوری گفتگو دا تا حیات ذمہ دار ہو سا انشاءاللہ، چونکہ میں اپنی جمعیت اشاعت التوحید و سنت طرفوں ایک ذمہ دار بندہ، اس واسطے میں اپنی پوری گفتگو دا ذمہ دار ہو سا۔ باقی یہ ہے کہ گفتگو دے دوران کوئی اشکال کوئی سوال اگر پیدا ہو ونجے، کوئی گل تو کو سمجھ نہ آوے تو بالکل سمجھ سکتے ہو، اٹھی کے اسے ویلے بھی سوال کر سکتے ہو، یا مجلس محفل دے آداب نو مد نظر رکھیں دیا ہو یا بعد دے اندر بھی پوچھ سکتے ہو، سوال کر سکتے ہو، کیونکہ تواڈے ساڈے کٹھے ہون دا مقصد ہے دین سمجھ کے اپنی اصلاح کرنا بس۔ اللہ اللہ تو اللہ دے قرآن نے معرفت کرائی کہ رب کون ہوندا ہے، مختلف انداز نال، مختلف دلائل نال، مختلف عنوان نال، جس دے وچوں ایک جز اور ایک عنوان اے ہے کہ جس بندے نے اے معرفت تے پہچان حاصل کر گئی کہ ذرہ ذرہ کائنات دے اتے کلی طور تے حتمی تے یقینی طور تے اختیار تے کنٹرول ہے تا کس دا؟ نال لفظ اے بھی بولو کہ کل ہے اللہ دا۔ 14 طبق دی کائنات دے ذرے ذرے دے اتے مکمل اختیار تے تصرف تے کنٹرول اگر ہے تا کلے کس دا؟ جس بھی بندے نو اے معرفت تے پہچان حاصل ہو گئی سمجھو اس نے اپنے رب نو پہچان کیتا ہے۔ ہونی سے گل نو اللہ دے قرآن نال اور پیارے پیغمبر دے فرمان نال حل کرنا ہے۔ اللہ دے قرآن نے اعلان کیتا ہے، اللہ نے فرمایا اے میرے محمد الرسول اللہ آکھو چا صلی اللہ ہو۔ ایک روایت دے مطابق جڑا بندہ دل دے نال مخلص ہو کے ایک دفعہ چھڑا صلی اللہ علیہ وسلم بھی آکے چا 80 سال دی نفلی عبادت تو بھی اللہ زیادہ ثواب دینا ہے۔ اللہ نے فرمایا میرا پیغمبر چونکہ تہاڈا شان بہت بلند بنایا،
مقام تے مرتبہ میں اتنی تواڈا اعلیٰ تے عرفہ بنائے جو میں قرآن وچ اعلان کر دیتا ہے ورفعنا لک ذکرک، اے میرے محمد الرسول اللہ تواڈے ذکر تے تواڈے شان تے تواڈے مرتبے نو اساں بلند کر دیتا ہے۔ تو اس واسطے اللہ نے فرمایا لوگاں نو پہچان کراؤ، کدیں لوگ اس دھوکے دے اندر آ کے اور رب ہون والیاں صفتاں تواڈے اندر نہ مننا شروع کر دیں، لہذا اعلان کرو۔ تاں اللہ دے پیغمبر نے اعلان کی تھا قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا، اللہ فرماتے ہیں میرا پیغمبر فرماؤ اعلان کرو عمر کا سن گنو، لا املک لکم ضرا ولا نفعا، تواڈے نفع تے نقصان دا اختیار میرے کول کوئی نہیں، میں اختیار کوئی نہیں رکھیندا جو تواڈے چوں کینوں کوئی نفع دیواں تے کینوں کوئی نقصان دیواں، کہیں دا نقصان ختم کر کے انہوں نفع دے دیواں، کہیں دا نفع ختم کر کے انہوں نقصان دے دیواں، لا املک لکم، اے میرے کول اختیار کوئی نہیں۔ وقت چونکہ سوال ہو سکدائی چلو باقیاں واسطے تو محمد رسول اللہ نفع نقصان دے مالک کوئی نہیں، اپنی ذات دے نفع نقصان دے مالک تہن محمد رسول اللہ۔ اللہ نے دعا اعلان کرایا اپنے پیغمبر کو لوں کہ میرا پیغمبر اعلان کر دیو، لوگاں نو مسئلہ سمجھا دیو، قُلْ لَا املک لنفسی نفعا ولا ضرا، او لوگو کائنات والے او دوجیاں دا نفع نقصان تریہا دور دی گل سن لو، کن دیاں کھڑکیاں کھول کے مسئلہ سن لو، میں محمد الرسول اللہ اتنا شان دے ہون دے باوجود، اتنا مقام دے ہون دے باوجود، اتنا رتبہ ہون دے باوجود، اتنا مدرجہ تے منزلت تے مقام تے شان تے رفعت دے ہون دے باوجود پھر لے آئے جدہ میں اپنی ذات دے نفع نقصان دا مالک کوئی نہیں تا تواڈے نفع نقصان دا مالک کیویں ہوا؟ اے تا اللہ نے قرآن مقدس دے اندر اپنے سونے پیغمبر دی سونی زبان مقدس وچوں اعلان کرایا ہے، میرا پیغمبر اعلان کر کے دنیا نو مسئلہ سمجھا دیو، لا املک لنفسی نفعا ولا ضرا، جدہ میں اپنے نفع نقصان دا مالک کوئی نہیں تا تواڈے نفع نقصان دا مالک کیویں ہوا؟ اس واسطے فرمایا لا املک لکم، نہ میں اپنے نفع نقصان دا مالک تے نہ تواڈے نفع نقصان دا مالک، بلکہ نفع تے نقصان دا مالک ہے تا کون ہے؟ اصاب من مصیبت الا باذن اللہ۔ توجہ ہے مارکا، جاگ دے بیٹھے ہو نا، توجہ کرا، نفع تے نقصان دا مالک کون ہے؟ کیونکہ ذرہ ذرہ کائنات دے اتے اختیار کس دا چلدا ہے؟ کلے اللہ دا چلدا ہے، نہ کہیں پیر دا اختیار ہے، نہ کہیں ولی دا اختیار ہے، نہ کہیں حتیٰ کہ اللہ دے برگزیدہ پیغمبر تے نبی دا اختیار ہے۔ کون اختیار کائنات دے اندر چلا سکدا ہے؟ جدہ اس ذات دے کول بھی اختیار نہیں جیڑی ذات دا مقام اللہ دی ذات تو بعد شان تے مقام ہے، چونکہ اشاعت التوحید و سنت عقیدت نظریہ ہے، اللہ دی ذات
ذات تو بعد اگر کہندہ شان ہے تا محمد الرسول اللہ دا ہے تو اڈا اتفاق ہے اس گل نال کے کوئی ہے نا جداں اس دے کول اختیار نہیں تو ہور وال کیندے کول اختیار ہوئے اے پھلے مانس ودا بھلیا ہے اے بھجدا ہے جنڈیاں تے کنڈیاں دے اوتے اے بھجدا ہے قبراں تے مزاراں دے اوتے ون کے پیراں دے تھاواں تے تھلیاں دے چکر کٹیندا ہے ون کے مزاراں دے اوتے نو راتے اپنیاں نوجوان دھیاں تے بیٹیاں تے عورتاں نو نو راتاں قبراں مزاراں دے اوتے ٹکا کے غیرت مند بن کے آ کے گھر باہر آندا ہے وہ بھلے مانے سا ذرا سوچ تا پیدا کر اللہ نے عقل دیتا ہے دماغ دیتا ہے تینوں سوچ تے سمجھ دیتی ہے ول 14 طبق دی کائنات دے اندر سب تو اچھی کتاب اللہ نے تیرے گھر دے اندر پہنچا دیتی ہے کم از کم اس اللہ دے قرآن کو کھول تے پڑھیا چاہ ول قرآن دا ترجمہ جڑ ویلے پڑھیا تے کو پتہ لگ ونجے ہاں کہ اے 14 طبق دی کائنات دے ذرے ذرے دے اتے تصرف تے کنٹرول کلے اللہ دا چلدا ہور کہندا نہیں پیا چلدا جے تو قرآن پڑھے ہاں تول تے کو پتہ لگ ونجے ہاں ول جڑیاں تے کڑیاں تے قبراں مزاراں دیاں مٹیاں چٹن دی ضرورت کوئی نہیں ول پیراں دے تویزاں تے پھوکیاں دی ضرورت کوئی نہیں او اللہ دا بندہ ذرا سوچ پیدا کر تو آدھا جو ساتا وسیلہ بنے دے آئے اس واسطے کریں دے آئے محمد پاک دی ذات تو وڈی کہیں دی ذات ہے بھلا محمد الرسول اللہ دے ذات تو کوئی پیر وڈا ہو سکتا ہے کوئی ولی وڈا ہو سکتا ہے کوئی شیخ الحدیث وڈا بھلا ہو سکتا ہے یہ انج دی گل ہوئے ہاں تا محمد الرسول اللہ تا صحابہ کرام نو سمجھاویں نا پہلے مولانا تو بیان سن چکے ہو جو اللہ نے فرما دیتا ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول بلکہ اللہ دے قرآن نے تا اتنا تک حکم دے دیتا ہے اللہ فرما دے نو کائنات والے ہو ما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا اللہ پاک فرما دے جیڑی گل کولوں میرا محمد الرسول اللہ تو انو منع کر دے وے تا رک ونجو تے جیڑی شاید کرن دا حکم دے دے وے میرا محمد الرسول اللہ وہ فوراً کر چھوڑو اس وجہ واسطے جدہ محمد الرسول اللہ نے تعلیم کوئی نہیں دیتی جو تے کو گھر دے اندر برکت دی ضرورت ہے تا پیران دے پھوکے مروا جتے کو عزت دی ضرورت ہے تا پیر کو لو تویز لکھوا جتے کو عزت رحمت برکت دی ضرورت ہے دکھاں کو لو شفا دی ضرورت ہے تا پیران کو لو تویز لکھوا کے گل دے اندر پا اے بچہ نہیں بچدا اس واسطے پیر صاحب تویز لکھ کے دیتا ہے او سکے وانج کے اپنی گھر والی نو تویز چپوا گردن دے اندر یا کمر دے اندر چپوا جڑے ویلے بچہ جم پوے او تویز لہا کے اس بچے دے گل دے اندر گھت دے میں اے فلانا کم چا کرے جے تیرے گھر دے اندر برکت کوئی نہیں پیان دی تا گھر دی چوکھٹ تے چار دیواری دے اندر اپنی درسال دے تلے سور دی ہڈی چا پورے چونکہ نحوست نال مارنا ہے یا پیر صاحب نو آ کے گھر دے اندر چارے چنڈا دے اندر ہو دے کولو تو تھکا سٹواتے پھوکے مروا اے پیرے یا بھلا کوئی سپرے والی مشین چلائی ودائیں یا پیر صاحب دے چھوٹے چھوٹے پترنوں گھننا نوی دکان بنائی آئی تا ایک کونے تے چنڈ دے اندر ہو دے کولو متروا پیشاب کرواتے نحوست مر ونجنی ہے بھلا انصاف نال دسو اے دل ٹھنڈا کر کے سکون دے نال نکتہ چینی دی گل نہیں اعتراض دی گل نہیں خام خواہ تنز دی گل کوئی نہیں سمجھن دی گل لے دل دیاں کھڑکیاں کھول کے چونکہ اس محفل دے اندر بھی تو سب مختلف مکاتب فکر دے لوگ بیٹھے ہو کسے دا تعلق اشاعت و توحید و سنت دے نال کسے دا تعلق دیوبندیت دے نال کسے دا تعلق اہل حدیث جماعت دے نال کسے دا تعلق بریلوی جماعت دے نال ہر کہنوں اپنی جماعت وڈی پیاری ہوندی ہے کہیں دی جماعت دی گل کوئی نہیں مگر انصاف دی گل کریں لگا تو انو
ضمانت دیون لگا انصاف کرنا چاہیے سب تو اچھی فیصل کتاب قرآن پاک ایک کوئی نہ اس تے کہیں دا ہے اختلاف ہاں جس بھی مکتب فکر دے نال کوئی تعلق رکھدا ہے اس دا قرآن تے تا اختلاف کوئی نہیں لہذا قرآن دے اتے آونیو اللہ دا قرآن تا ہون ایہو پیا سمجھیندا ہے کہ برکت دا اختیار کہیں دے کول نہیں رحمت دے من دا اختیار کہیں دے کول کوئی نہیں برکت رحمت دا اختیار کہندا ہے البرکت من اللہ برکت رحمت کے دے کولو آندی ہے اللہ اللہ جناب جنے پیر صاحب پھوکا چمارے تا سالم پہاڑی حلوے دا بن ویندا ہے پیرانو کامی یو حلوے کھاون دا دعا کوئی ہے صحیح بلا اللہ شاءاللہ سمجھ دے آمین تاکو اللہ اللہ توجہ کرو اللہ دے قرآن نال مسئلہ سمجھو لوگ آدن جو اللہ دی دیتی ہوئی دین مگر اللہ دا قرآن پڑھ میرے سامنے قرآن پاک کھلیا ہوا ہے سورہ یوسف اس دے اندر اللہ نے اپنے ایک نبی دا واقعہ بیان کیتا ہے یعقوب علیہ السلام اللہ دے نبی ہے نا یعقوب علیہ السلام دے پتر ملک مصر ویندے پین کدے ملک مصر غلہ کھنن واسطے ویندے پین جڑویلے ونجن لگے پتر ٹرن لگے اس ویلے اللہ دے پیغمبر یعقوب علیہ السلام نے پترانو سڈیا ہے سڈ کے انہوں ایک نصیحت کی تھی ہے جیڑی وہ نصیحت کی تھی اللہ دے قرآن نے انہوں نقل کیتا ہے اللہ پاک فرماندن وقال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقة وما اغني عنكم من الله من شيء ان الحكم الا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون ان توجہ کرائے اللہ دا قرآن سمجھائے تے ونج کے مولویاں کولو پوچھو نہ دے کولو سوال کرو جو اللہ دا قرآن تا اے آدھا ہے تے تساں تا کسے تے کہانیاں دے پیچھے لگے ہوئے ہو اللہ دے بندے ہو ہدایت دا مرکز تا اے اللہ دا قرآن ہی وے اس واسطے اللہ دا قرآن آدھا ہے یعقوب علیہ السلام اپنے پترانو آدھن یا بنی تدخلوا من باب واحد او میرے پترو ویندے پیو ملک مصر ملک بگانے ویندے پیو تے بڑے کڑیل جوان ہو تساں تے حسن بھی اللہ نے بڑا دیتا ہویا ہے تو انو چونکہ یوسف علیہ السلام دا حسن تا اس دور دے اندر انہیں بھی بے مثال آئی کہ کوئی نہ مگر باقی بھی یعقوب علیہ السلام دے بیٹے جڑے ہاں اے بھی حسین تے جمیل بڑے کڑیل تے طاقتور جوانن اے بھی اللہ دا قرآن بیان کریندا ہے جو خود انہوں نے آکھیا ہے اپنے والد نو اپنے باپ نو جو اساں تا بڑے کڑیل جوان ہیں بہت بڑی جوان جماعت ہیں اس واسطے یعقوب علیہ السلام نے انہوں نے فرمایا جل ملک مصر پجونیوں شہر دے اندر داخل ہون پو خیال کرائے اس ویلے لا تدخلوا من باب واحد ہکے دروازے کولو اندر ملک مصر دے اندر داخل نہ پہ ہوئی آئے بلکہ کے کرائے وادخلوا
من ابواب متفرقہ مختلف دروازیاں کولو اندر داخل ہو ونیا ہے ڈو بھرا کہ ایک دروازے کولوں ترائے کہ دوے کولوں ڈو کہ اور دروازے کولوں مختلف دروازیاں کولو اندر داخل ہویا ہے اگے ون کے بھاویں اس وزیر خوراک دے کول سارے کٹھے ہو ونیو تا خیر کوئی گل نہیں مگر داخل ہون دے ویلے خیال کرائے لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ ہن اللہ دے قرآن نو سمجھائے انج کر کے اندر وان کے داخل ہوئی ہے تے اگو اللہ دے پیغمبر نے کہ فرمایا او میرے پترو متا تساں کھو جو ابا تا ساڈا نبی ہے اللہ دا رسول ہے لہذا ابے نے جڑی ترکیب دس دیتی ہے اساں اسے دے اتے عمل کرے سو تے ساڈے اتے کوئی دکھ آ سکدا کوئی نہیں کوئی پریشانی تے غم تے کوئی ہم آ سکدا کوئی نہیں متا تواڈے دل دے اندر خیال پیا پیدا ہوندا ہوے اللہ دے پاک پیغمبر نے اگو فوراً پتراں نو فرمایا سن گھنو میرے پترو میں تانوں ترکیب دا دس دیتی ہے مگر اگلی گل اے وے اغنی عنکم من اللہ من شیء سبحان اللہ علماء جان دین مولانا تشریف فرمائیں انتہائی معذرت نال اللہ دا قرآن آدھا ہے یعقوب علیہ السلام نے پترانو فرمایا ہے ما اغنی عنکم من اللہ من شیئن یہ ترکیب تا میں توانو دسیے مگر یہ اللہ دے طرفوں کوئی پریشانی آ گئی ایک ذرہ برابر من شیئن اور اس دا معنی میں کی میں کرا پڑی بولیے من شیئن شے اس نو آدن جیدہ توڑی ساڑی بولیے اندازہ ہی کوئی نہیں اتنی چھوٹا جی ذرہ ایک ذرے برابر رائی دے دانے دے برابر ریت دے تنکے دے برابر بھی جے اللہ پاک دے طرفوں کوئی پریشانی آ گئی تو اس ایک تنکے جتنا بھی وہ پریشانی توڑے کولوں دور کرن یا ہٹاون دی طاقت اختیار میں یعقوب پیغمبر دے کول کوئی نہیں ما اغنی عنکم من اللہ من شیئن لہذا اس واسطے جدن میرے کول اختیار کوئی نہیں اے چونکہ مادی دنیا ہے اس دے اندر اسباب اختیار کرن دا تا اللہ نے حکم دیتا ہویا ہے اس واسطے اس مادی دنیا دے اندر تو کوئی ہو اسباب اختیار کرن دی گلتا میں کریندا پیوں مگر اسباب جڑے ویلے بندہ اختیار کر رہا ہوئے تا مکمل طور تے بھروسہ تے یقین اپنے اسباب دے اتے کوئی نہ کرے بلکہ اس ما فوق الاسباب اتا نظر کر کے جیڑا وہ اسباب پیدا کرن والا مسبب الاسباب ہے اصل دی نظر تے یقین حتمی طور تے اسے مسبب الاسباب دے اتے ہونا چاہیے ہے اس وجہ واسطے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے ان الحکم الا للہ کیونکہ قانون کس دا چلدا ہے امر تے حکم کس دا چلدا ہے میرا کوئی نہیں چلدا تے چونکہ اسباب دے اختیار کرن تو بعد میں بھی کے کریندا ہوندا علیہ توکلتو میں بھی بھروسہ کریندا تک کس دے اتے کریندا بولو شاباش علیہ توکلتو تے صرف میری گل نہیں بلکہ فرمایا ہر توکل تے بھروسہ کرن والے نو چاہیے ہے وعلیہ فلیتوکل المتوکلون اے بھی علماء تے طلباء نو پتہ ہے علیہ
اس نو مقدم کیتا ہے فلیتوکل المتوکلون پیچھا ذکر کیتا ہے جدا مطلب تے مفہوم بن گیا ہے صرف میں نہیں بلکہ ہر توکل تے بھروسہ کرن والے نو چاہیدا ہے کہ وہ اپنا توکل تے بھروسہ رکھے تا صرف اور صرف کلے اسے دے اتے رکھے اور کہیں دے اتے کوئی نہیں رکھنا چاہیدا وہ بھلے مانے ساتھ تے کو مولویاں بھلا دیتا ہے تے کو پیران نے غلط پگ ڈنڈی دے اتے چاڑ دیتا ہے وہ اللہ دا بندہ ہاتھ بد کے تے کوئی گزارش کر سکتے ہیں جو اللہ دے قرآن دے اتے یقین چا کر میں اپنی گل کراں تا دفع مار میں اپنے باپ دی گل کراں تا پرے کر میں اپنے مرشد تے پیر دی گل کراں تا انہوں بھی دفع کر دے مگر جے گل ہوئے اللہ دے قرآن دی تول اس نو مننا چاہیے ہے جے گل ہوئے پیران دے پیر قائد اعظم سب کائنات تو اچھا مقام تے رتبہ جس نو اللہ نے دے دیتا ہے جے گل ہوئے اس محمد رسول اللہ دی تا پھر اس نو سینے نا اللہ اکھاں دی ٹھنڈک بنا پھر اس تے اتے عمل کر وقت ویک جو اللہ تیری زندگی دے اندر بھی سکون دے سی تے دن قیامت دے بھی اللہ پاک عزت دے تاج پوا کے بہشت برین بھیجے سی مار کا جاگ دے بیٹھے ہو نیندر تا نہیں آندی پئی ایمان نال دسائے قرآن مقدس تو ود کے کوئی بیوی لذیذ کتاب تھی سکتی ہے ایو جن سرور دیوان والی کتاب کوئی بھی ہو سکتی ہے بس جڑے شدے محروم ہیں تا محروم ہیں دو گھنٹے دا واز کیتا مگر کوئی قرآن دی آیت بیان کرن دی توفیق کوئی صحیح سچی حدیث رسول اللہ بیان کرن دی توفیق بس یہ توفیق ملی فلانے حضرت صاحب نے انج لکھیا ہے فلانی کتاب انج لکھیا ہے غوث پاک نے انج کیتا ہے ادو مروڑی دیتی تا اتھا انج ہو گیا ادو پھوکا ماریا تا ادھے دریا مڑ گیا جے اتھو ڈٹا دیتا تا مدینے جو کتا بھج گیا تے اے واز تے اے تبلیغ ہے بھلا تے اے قرآن کے واسطے ہے ہدایت دا سامان تے مرکز اے قرآن ہے کہ کوئی لہذا دعائی کیتی جا سکتی ہے اللہ ہدایت دے اس عالم تے مولوی نو آکھنا چاہیدہ ہے جیڑا دو گھنٹے کسے کہانیاں تو رجدہ نہیں انہوں آکھ اللہ دا بندہ قرآن پڑھتے سنا ایک قرآن صرف اس واسطے نہیں آیا کہ مویاں پیچھے قبران تے میت تے ختم دیو قبر تے ختم دیو پھر موڑ کے بعد دے اندر شبینے دے اندر ساری رات قرآن پڑھو وہ لگا ہویا پڑھن دے اتے اے گھر اللہ سکون نال ستا بھی ہے وہ یار کوئی اے طریقہ ہے بھلا اے مول نال ہی قرآن پڑھوا کے اے ثواب ودا گندہ جڑے تے او جڑا پڑھدا پیا ہوندا ہے ماشاءاللہ بس کئی شاہ نہیں سمجھ آونی صرف جہلے آیت مکمل مصیبت ہو یا لمون تے تا لمون سمجھ آونا ہے باقی کئی شاہ دا کوئی پتہ کوئی نہیں تے اللہ نے تب محمد رسول اللہ نو ہی فرمایا ہے کہ میرا پیارا پیغمبر قرآن نو ترتیل نال سوہنا کر کے پڑھ رتل القرآن ترتیلا سوہنا کر کے قرآن پڑھ میرا پیغمبر تے اے سونا کر کے پڑھتا ہے شبینے دے اندر جے سونا کر کے پڑھنا ہے پھر قرآن نفل دے اندر پڑھ سونا کر کے پڑھ نماز دے اندر ترتیل نال پڑھ قرآن آپ نو تا اندہ کوئی نہیں پھر علمیہ ہے جو ہن بندہ کیا آکھے یار اللہ انہاں نو ہدایت دے اے جڑے شبینے پڑھا لے نہیں ودے توجہ ہے گل بڑی تو مزیدار سنا والا اے ہونا دن یار خیر کئی گل نہیں تو شبینہ پڑھوا چا پیسے کہیں نہیں تا خیر چلو میں کو فصل تے دانے چا دے بھی ہوں خود اندازہ لاؤ یار یہ کیا سمجھا ہویا ہے لوگا وہ تھوڑو بوال ودا اگڑیندہ ہے سرکے چاہی ودا ہے جٹ اس ویلے ودا ہوندہ ہے پورا تھیا او ایدو ہی کنی مرندہ ایدو ہی مرندہ ہے تے جے کوئی نہ دے وے آدھا پیچھے اچھا چلو نہ دے تو ماں ہی کیڑا چنگا کر کے پڑھیا ہو سے ٹھیک ہے والتے نو ثواب ہی ہو جی ہمیں کئی تا بدبخت ایسے وہ آدھن ماں اس ویلے بغیر وضو دے پڑھی رکھیا ہوں خود اندازہ لاؤ
اللہ شاءاللہ سمجھ دے بھئی اس واسطے میں آدھا ہوں کہ او اشاعت التوحید و سنہ والے ہو تو مبارکباد مبارک ہوئے تو کو اللہ نے قرآن دی دولت دیتی تو کو اللہ نے علماء خطباء او دیتے جڑے قرآن بیان کرن والے مگر تساں بھی اپنے علماء دی قدر پیدا کرو قرآن تو ہٹ کے گل کوئی نہیں اس واسطے اللہ قرآن دی سمجھ دے بے ہون اللہ دے پیغمبر نے اے جو کوئی نہیں فرمایا جو میں تانوں اے توید لکھ دیندا اے پائی ونجو سارے بھراتے ہر قسم دی مصیبت تو بچ ویسو اے جو کوئی نہیں فرمایا جو فلانا وظیفہ پڑھ دے ونجائے تے تو سب بچ ویسو نا بلکہ قرآن سمجھ جو اسباب اختیار کرن دا حکم تا دیتا ہے وقت اس تو بعد فرمایا علیہ توکلتو وعلیہ فلیتوکل المتوکلون والہن نتیجہ ویکھو اللہ دے پاک پیغمبر نے جڑے ویلے ترتیب سمجھا دیتی ہے وہ پج گئے ملک مصر دے اندر جیویں اللہ دے پیغمبر نے انہوں نے حکم دیتا ہا انہیں کر کے ملک مصر دے اندر ون کے وہ داخل ہو گئے جیویں باپ نے حکم دیتا ہا وہ انہیں ہی داخل ہوئیں مگر اس دے باوجود وال پریشانی آئی کہ کوئی نہ آئی کہ کوئی نہ یہ لگ گئے واپسی دے اتے آمیں لگے چوری دا الزام لگ گیا ہے ہاں جو بادشاہ دا پیمانہ گومے لیا دا تو سن چاہتا ہے تجھے لے پھرولیا گیا ہے تلاشی ہوئی او بنیامین دے سامانی چو نکلی ہے او اٹھائیں بہ گیا وڈا بھیرا جڑا یہودا یا یہوزہ ہا او اس وجہ کلو ملک مصر اج بہ گیا او سکیا میں تا ہی تو ہرگز اٹھدا نہیں فلن ابرح الارض جے تونی اللہ پاک کوئی فیصلہ نہ فرماوے یا ابا جان آپ نہ سڑواوے میں نہیں ویندا کڑے منہ نال ونجا ابا جان دے کول ایک قصور پہلے کر چکے وت پکے وعدے دے کے آئے ابا جان نو جو تیرے بیٹے نو کھین کے واپسی آونا ہے ہن وہی بہ گیا ہے ہن پہلے ایک بیٹے دی پریشانی ہے ہن کتنا دی دو دی کتوں تریجا ہی تو بہ گیا ترائے بیٹے وہ اللہ دا بندہ قرآن پاک نال تعلق قائم کر اپنا اللہ دا قرآن پہ دسیندا ہے ایک تدبیر تے ایک ترتیب تے ایک ترکیب تے ایک نصیحت تے ایک وعد اللہ دے پیغمبر نے اپنے پتروں نو کیتا ہے پتروں نے ون کے اس دے اتے عمل بھی کیتا ہے مگر پہلو جیویں اللہ دے پیغمبر نے سمجھا چھوڑیا ہے کہ اسباب دے اتے امید تے یقین نہ رکھا ہے یقین اس تے رکھا ہے مگر اللہ پاک نے ثابت کر دیتا کہ سب کچھ کرن والا تے کلی اختیار رکھن والا ذرہ ذرہ کائنات دے اتے تصرف تے کنٹرول چلاون والا اگر ہے تو کلا کون ہے تکبیر اے آدھے خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا این قرآن منیا ہے لینا ہے جو کچھ لے لیں گے محمد سے محمد ہمارا خدا بن کے آیا اللہ شاءاللہ سمجھ دے وے اپنے عقائد دے اتے ذرا سوچنا تا چاہیدہ ہے بندے نو قرآن دے اتے پیش کرنا چاہیدہ ہے اپنا مسئلہ اتنی شرک اتنی کفر بس سب کچھ کھا جائے تے سب کچھ جڑا نا غوث پاکے اگلے دیاڑے ساتھیاں ایک موبائل دے اتے ویڈیو دکھائی کوئی دربار ہے پتہ نہیں شاہ جمال دے کوئی اردہ گرد کسی علاقے کیڑا علاقہ ہے فیاض خان اچھا اتھے کوئی پیر ہے اتھے جنہوں جڑا کوئی مریض ہوئے کوئی فالج دا مریض کوئی ہور مریض ہے او بہرنا قبرستان دے اندر پیر صاحب دی دربار تو اگاں تھوڑا جیاں اتھے مریض نو وان کے تے کھڈا کھٹ کے پور ڈے ہو ان دی گچی صرف باہر ہوئے باقی مریض نو اتھا پوری رکھو تو او پیر اتھا پھوکا تلو مریندا ہے مزار اپنی جو او مریض جانے ٹھیک ہوئے دا ہے اے انسان دی کیفیت حالت بن چکی ہے ول پورنا ہے تو سیر سمایت پورو پیر دا کمال تو نظرے سیر بہر کڈھیا ہویا ہو دا اے جنے پیر ٹھیک کریں دا ہے اللہ شاءاللہ انہوں سمجھ دے وے یار
اللہ دا قرآن آدھا ہے کہ کلی اختیار کس دا ہے ربک یخلق ما یشاء و یختار ما کان لہم الخیرہ۔ اے تو پیران دی گل کرنا ہے، غوث پاک نے انج کر دیتا ہے، شیخ عبدالقادر جیلانی نے انج کر دیتا ہے، داتا صاحب نے انج کر دیتا ہے، موہ فقیر نے انج کیتا ہے، گڑبڑ شاہ نے انج کیتا ہے، ود پیران دے نا درباران دے بھی تئی ہو جائیں، کوئی کتیاں لی سرکار ہے، کوئی کاواں لی سرکار ہے، کوئی کھوتیاں لی سرکار ہے، کوئی بابا ٹریکٹر شاہ ہے، کوئی بابا ترپڑ دین ہے، اے پیران دے نا ہی ہو جن حتیٰ کہ اتنی تا انسانیت تو گر گیا ہے۔ کوئی مجھو نگی سرکار یہ میں کوڑ مارا تا اللہ شالائی تھیں میری زبان ہی بند کر دے وے، اے اللہ دا قرآن میرے سامنے کھلیا ہویا ہے، مجھو ننگے بابے انہاں دے بیٹھے ہوئے تے اتھے ہاتھ جوڑ کے انہاں دے گوون کے بیٹھے جو بابا مہربانی فرماؤا، وہ اللہ دا بندہ تے کو بناون تے پیدا کرن والا کون ہے؟ لہذا کیوں وہ دیاں شکایتاں کریں دائیں تے کیوں وہ دے تو مایوس تے بد زن ہوندہ ہے؟ اس واسطے تا اللہ فرماندہ ہے یا ایوہا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ اللہ پاک فرما دیں کہیں تے کو مایوس تے بد زن کیتا ہے، کہیں تے کو دھوکے دے اندر سٹیا ہے اللہ دا بندہ اس رب کو لوں جڑا رب کریم ہے۔ وہ کون ہے رب؟ وہ کریم ہے، تے کو کہیں او دے کولو ہٹا دیتا ہے، کیوں مایوس تے بد زن ہو کے جنڈیاں تے کڈیاں دے اتے پیا بھجدہ ہیں، قبراں تے مزاراں دے اتے پیا بھجدہ ہیں۔ آ تو منگتا صحیح منگڑا تیرا کم میں، کیونکہ نحن اقرب الیہ من حبل الورید۔ منگتا صحیح تیرا کم منگڑا ہے، اذا سالک عبادی عنی فإنی قریب اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ اللہ پاک فرماندے میرا پیغمبر جے تیرے کولوں کوئی پوچھے جو ساڈا رب کتھے ہے، نیڑے ہے، دور ہے، قریب ہے، کیویں کر کے اپنے رب نو سڈو؟ اللہ فرماندے میرا پیغمبر انہاں نو جواب دے دے جو اللہ فرماندا ہے او سڈن والے ہو تساں جتھوں جیویں کر کے سڈو، اللہ فرماندا ہے فإنی قریب، میں تا بالکل تواڈے قریب ہاں، بالکل تواڈے نیڑے ہاں، سڈنا تواڈا کم ہے، جتھوں تساں سڈ چا مارو میرا وعدہ ہی نے اجیب دعوت الداعی اذا دعان۔ سن کے تواڈی استجابت کرن والا تا میں ہاں، تساں جتھوں سڈو جڑے ویلے سڈو، اجیب دعوت الداعی اذا دعان۔ جڑے ویلے کوئی سڈن والا سڈیندا ہے، وہ گھر بہ کے سڈے یا سفر دے اندر سڈے، وہ حضر دے اندر سڈے یا بدر و حنین دے اندر سڈے، وہ بر دے اندر سڈے یا بہار دے اندر سڈے، خشکیاں دے اندر سڈے یا تریاں دے اندر سڈے، ہواواں دے اندر سڈے یا فضاواں دے اندر سڈے، جتھوں جڑے ویلے کوئی سڈ مریندا ہے، اللہ فرماندے نو دے سڈ نو سن کے پورا کرن والا تا میں کلا آپ آں پیا۔ اس وجہ واسطے تو ادا پیر پھوکا مارے تے برکت آندی ہے، پیر صاحب نظر کرم کرے تا انجوندا ہے تے ہنجوندا ہے، مگر آ ویکھ لائے بخاری شریف دے اندر حدیث موجود ہے، محمد الرسول اللہ دا فرمان موجود ہے، اس سونی زبان مقدس تے لسان مقدس دا فرمان تے کو سناون
فرمان لگا جس محمد الرسول اللہ دی لسان ہے تا بے مثال ہے، جس پیغمبر دی زبان بنائی ہے تا اللہ نے بے مثال بنائی ہے، جس پیغمبر دا وجود مقدس بنایا ہے تا بے مثال بنایا ہے، جس جسم بنایا ہے تا بے مثال بنایا ہے، جے روح بنایا تا بے مثال بنایا ہے، جے لسان بنایا تا بے مثال بنایا ہے، عنوان ہے تا بے مثال ہے، جس محمد رسول اللہ دی صورت تا بے مثال، جے سیرت تا بے مثال، طبیعت تا بے مثال، شریعت تا بے مثال، وصیت تا بے مثال، جس پیغمبر دا تقویٰ تے دعوت فاوت عمدہ تے عروت اسوہ بنایا ہے تا بے مثال بنایا ہے، جس پیغمبر دی سیرت بنائی تا بے مثال بنائی، جے سنت تا بے مثال، ملت تا بے مثال، منت تا بے مثال، منت تا بے مثال، ولایت تا بے مثال، رسالت تا بے مثال، ہدایت تا بے مثال، علم تا بے مثال، حلم تا بے مثال، تقوی تا بے مثال، دعوی تا بے مثال، یہ باطن تے ظاہر تا بے مثال، قلب و جنان بنایا تا بے مثال بنایا ہے، کتفین تا بے مثال، مرفقین تا بے مثال، یدین تا بے مثال، کعبین تا بے مثال، رجلین تا بے مثال، جس پیغمبر دا چلنا تے ٹرنا تا بے مثال، جس پیغمبر دا بہونا تا بے مثال، جس پیغمبر دا آونا تے جاونا تا بے مثال، جس پیغمبر دا خطبہ دیونا تا بے مثال، جس پیغمبر دی امانت دیانت شرافت صداقت تا بے مثال، جس پیغمبر دی لیاقت یسالت تا بے مثال، جس پیغمبر دا سفر تے حضر تا بے مثال، بدر و حنین تا بے مثال، ظہر تے عصر تا بے مثال، مغرب عشاء تے فجر تا بے مثال، جس پیغمبر دا لیل و نہار تا بے مثال، جس پیغمبر دا صوم و صلاۃ تا بے مثال، جس پیغمبر دا حد تے خد تے ید تا بے مثال، جس پیغمبر دی تعمیل تکمیل تصویر تنویر تا بے مثال، جس پیغمبر دی ترقی تجزی تا بے مثال، جس پیغمبر دی سوچ تا بے مثال، جس پیغمبر دی فکر تے فقر تے فقر تا بے مثال، جس پیغمبر دی چال تا بے مثال، جس پیغمبر دی ڈھال تا بے مثال، جس پیغمبر دی امامت تا بے مثال، جس پیغمبر دی اقامت تا بے مثال، جس پیغمبر دی ہدایت تا بے مثال، جس پیغمبر دی اجابت تا بے مثال، جس پیغمبر دا ماضی تے حال تا بے مثال، جس پیغمبر دا یعول و معال تا بے مثال، جس پیغمبر دا سوال تا بے مثال، جواب تا بے مثال، جس پیغمبر دی چال تا بے مثال، جس پیغمبر دا وجود مقدس تا بے مثال، جس پیغمبر دا راز تے باز تے عین تا بے مثال، حتیٰ کہ اپنے دور دے اعتبار نال جس پیغمبر دی جماعت تا بے مثال، اس محمد الرسول اللہ دا فرمان اللہ دے رسول پاک نے اپنی تھی حضرت فاطمہ لخت جگر حضرت فاطمہ نو او فاطمہ او جگر دا ٹکڑا ہے محمد الرسول اللہ دا، جس فاطمہ دے بارے چ محمد الرسول اللہ فرما دے ہوں دے آن آ لوگا اے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، میری فاطمہ نو کوئی دکھ تے تکلیف نہ پہنچاوے، او حضرت فاطمہ ہے، اس نو اللہ دے رسول پاک نے سجا ہے، حضرت فاطمہ آ گئی ہے، اللہ دے رسول پاک نے فرمایا ہے او میری دھی فاطمہ میری ایک گل سن لائے، تو دنیا دے اندر متائے آنکھیں جو بابا تا امام الانبیاء ہے، مگر میری گل پلے بدھ گن میں تے کوئی حکم پیا دیندا اعملی عمل چنگے کر گھن اپنے، کیا فرمایا ہے کہ کو توجہ کرائے، حضرت فاطمہ نو فرمایا ہے عمل چنگے کر اعملی عمل سونے کر، کیونکہ متا تو آنکھیں بابا جو امام الانبیاء ہے، دن قیامت دے یہ کوئی گل بن گئی بابا چھڑوا گھنسی، اللہ دے پیغمبر نے فرمایا نا وہ میری تھی نا وہ میرے جگر دا ٹکڑا، دن قیامت دے جے اللہ دے طرفوں کوئی پکڑ آ گئی تو سن لے لا املک لک من اللہ من شیئن، ایک ذرے تے
کے دے برابر میں تے کو چھڑواون دا اختیار کوئی نہیں رکھدا تے دوئی حدیث دے اندر آندا ہے اللہ دے رسول پاک نے فرمایا ہے یا فاطمہ تو سلینی ما شئت من مالی او میری دھی فاطمہ جیڑا دنیا دے اندر میں کو اللہ نے ملک تے مال دیتا ہے اس دے وچوں جیڑا کچھ منگنا ہی دنیا دے اتے مانگ گے نا میں تے کو دیون واسطے تیار ہاں جے دن قیامت دے تو آکھے جو اللہ دی پکڑ تو بابا بچا گھنسی تو میری دھی میری گل سن لائے اغنیاں کہ من اللہ من شیئن ایک رئی دے دانے دے برابر چھڑاون دا اختیار میرے کول کوئی نہیں اول ہور حدیث ویکھو محمد رسول اللہ دی چونکہ قرآن بھی نال ٹردہ جلے تے حدیث رسول اللہ بھی چل دیا وے چونکہ ساڈا عقیدہ تے ایمان ساڈا دستور تے اصول ہے پہلا نمبر اللہ دے قرآن دا ہے دوسرا نمبر محمد رسول اللہ دے فرمان دا ہے تیسرا نمبر اجماع تے صحابہ کرام دا ہے اے ساڈا اصول تے ضابطہ ہے اس طریقے دے نال اساں اپنا عقیدہ تے نظریہ پیش کرنا ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے اپنے بیٹے نو چایا ہوا ہے اپنی جھولی دے اندر تاں جو پتہ لگ گئے بیٹے دا آخری وقت ہے نظراں اتے بچے دیاں اٹھی گیاں نال اللہ دے رسول پاک دے صحابی رسول ہوئی بیٹھا ہوا ہے تاں جو ڈٹھا اللہ دے رسول پاک دیاں اکھاں وچوں آنسو نکلنا شروع ہیں زارو قطار محمد رسول اللہ رونا شروع ہو گئے 14 طبقتی کائنات دے لائن لاٹاں دے سردار محمد رسول اللہ سید الرسول محمد رسول اللہ فخر الرسول امام السبل ہادی امت سید الکائنات محمد رسول اللہ جدے سر مقدس تے اتے ختم نبوت دا تاج اللہ نے سجا دیتا ہے وہ محمد رسول اللہ روندے بیٹھے نا صحابی رسول نے ڈٹھا تے آکھنا شروع کر دیتا ہے یا رسول اللہ تساں وی روندے بیٹھے ہو اللہ دے رسول پاک نے فرمایا ہو یار واقعی گل نہیں آئے مگر گل تے مسئلہ سن لائے انہا رحمہ میری اکھاں دے وچوں جڑے آنسو تے ہنجو نکل دے پین اے میرے دل علی نرمی تے شفقت تے محبت دا اظہار پیا ہوندا ہے دل علی اس رحمت دا اظہار پیا ہوندا ہے تے ایہو جے موقع دے اتے اکھاں دے روون تو اللہ نے منع کائی نہیں کیتا اللہ نے روکیا بھی کوئی نہیں ہاں جڑی چیز تو اللہ نے منع کیتا ہے اللہ دے رسول پاک نے فرمایا لیس منا من ضرب الخدود وشق الجیوبا ودعا بدعوى الجاہلیہ اللہ دے رسول پاک نے فرمایا ہے او بندہ ساڈے وچوں کوئی نہیں ساری جماعت نال او دا کوئی تعلق نہیں جس دے اتے کوئی موت دا صدمہ آ ونجے او دا اپنا یا بیگانہ کوئی جڑے ویلے فوت ہو ونجے اس موقع دے اتے او کہ کرے من ضرب الخدود اپنے چہرے نو کٹنا تے پٹنا شروع کر دے گریبان پھاڑ دے تے چاک کر دے ستھلا تے رانا دے اتے بھی کٹنا شروع کر دے تے موئی چو جاہلیت دیاں آوازاں کٹھڑیاں شروع کر دے ایہو جائے بندے دا میں محمد رسول اللہ دی جماعت نال کوئی تعلق کوئی نہیں مگر اے اکھاں رون دیاں رہے جاہلیت دی کوئی آواز نکلے کوئی نہ رومن چوکے بندے دے اختیار دے اندر کوئی نہیں اے بے اختیاری چیز لہذا اس تے اللہ نے پابندی کائی نہیں لائی جڑی چیز تو اللہ نے منع کیتا ہے اللہ دے پیغمبر نے دس دیتا ہے ول کے ہویا ہے تو جو پتہ لگا ہے بچے دی روح پرواز کر گئی ہے حضرت ابراہیم بیٹے دی جڑے ویلے روح نکلی ہے اس ویلے اللہ دے رسول پاک نے مسئلہ سمجھایا ہے فرمایا ان العین تدمع والقلب یحزن اللہ دے رسول پاک نے فرمایا او میرے بچے ابراہیم تو تے اپنے سفر نو ٹر گیا ہے تیرے اس فراق تے جدائی دے اندر میریاں اکھاں ہمیشہ روندیاں راسن دل بھی میرا ہمیشہ مغموم راسی غمگین راسی مگر میں اپنی لسان وچوں اپنی زبان وچوں کوئی ہو جیاں جملہ کوئی نہیں کڑھنا جے دے نال میرا رب ناراض ہو ونجے بلکہ ما یرزا ربنا وَإِنَّا بِفِرَاقِكَ يَا إِبْرَاهِيمُ لَمَحْزُونُونَ
اللہ پاک نے ثابت کر دیتا ہے کہ نفع تے نقصان دا مالک کون ہے؟ محمد الرسول اللہ بھی کوئی نہیں تے غوث پاک کیویں ہوئے جیندہ یا مویا پیر کیویں نفع نقصان دا مالک ہوئے اس دا اختیار کیویں چلے کلی اختیار کائنات دے اتے چل دائے تا کلے اللہ پاک دا چل دائے اسے وجہ واسطے اللہ دے قرآن نے آکھیا ہے للہ ملک السماوات والارض او کائنات والے ہو 14 طبقتی کائنات دے اتے کلی اختیار اللہ دا چل دائے بادشاہ دا مالک ہوئے جدہ ہوئے اس وجہ واسطے اللہ نے فرمایا یخلق ما یشاء او جڑا کچھ چاہندہ ہے وہ کچھ پیدا کرندہ ہے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او چاہے تا ساریاں دھیاں چا دے وے تے پتر کوئی نہ دے وے تاں بھی اسے دی مرضی چل دیئے جے او چاہے تا سارے پتر چا دے وے تے دھیاں کوئی نہ دے یہ دی چاہت بن ونجے او یزوجہم ذکرانا و اناسا یہ چاہے تا کچھ دھیاں دے وے تے کچھ پتر چا دے وے رلا ملا کے دے وے آخر دے اندر اللہ دے قرآن نے مسئلہ حل کر دیتا ہے اللہ پاک فرما دین یہ او چاہے تا یجعل من یشاء عقیما او بانج چا بناوے عورت دے اندر بھی بانج پن سٹ دے وے یا مرد دے اندر بھی سٹ دے وے او دے کولوں پچھن تے روکن تے ٹوکن والا تا کوئی نہیں اللہ فرما دین 14 طبقتی کائنات دے سارے ڈاکٹر کٹھے کر لائے سارے تجربے کٹھے کر ساریاں ٹیماں کٹھیاں کر سارے سائنسدان کٹھے کر ساری کائنات دے پیر کٹھے کر لائے ساری کائنات دے بنائے ہوئے الہ تے معبودان باطلا کٹھے کر ساری کائنات دے تھاں تے تھلے چھان مار سارے جگ دیاں قبراں مزاراں دیاں مٹیاں چٹ چٹ کے کھاواں مٹیاں تا مٹیاں رہ گیاں اے مشرک تا ہو جا ہوندا ہے اے قبراں مزاراں تے جڈیاں کڈیاں تے پیراں دے تھاواں تے تھلیاں ہویاں دے اوتے پیاں ہویاں جانوراں دیاں نینیاں کھاون نوں عادت سمجھدا ہے مگر رب دے دربار دے اندر جھک کے اللہ کول منگن دا ہی کول آندا کوئی نہیں اللہ فرماندے نے سب کچھ کٹھا کر لائے پورے جگ نوں کٹھا کر آج ہونی تھاں تے کوئی دھی تے پتر دے سکدا ہے تا گن کے بھی کھا اللہ فرماندے نے کوئی نہیں دے سکدا کیوں جو اختیار میرا ہے کلی اختیار میرا چلدا ہے اور کہندا کوئی نہیں چلدا کیونکہ انہو علیم قدیر علیم بھی مایا قدیر بھی مایا علم بھی میرا کامل ہے قدرت بھی میری کامل ہے طاقت پاور بھی میری کامل ہے پوری 14 طبقتی کائنات دے سارے معبودان باطلا جڑے وہ بالکل کمزور وہ بالکل عاجز وہ بالکل بے بس ہیں وہ بالکل زیر دستن تے زبردست کلا کون اس واسطے گل نو ختم کریے اللہ دے قرآن دا بھی ایہو پیغام محمد جوان دی سونی لسان دا بھی ایہو پیغام ہے کہ مختار کل کون ہے ذرہ ذرہ کائنات اختیار کس دا چل دا ہے تصرف بھی اسے دا چل دا ہے اختیار بھی اسے دا چل دا ہے لہذا میرا بھائی یہ دعوت دے کے جاریاں یہ اس گل نو سمجھنا ہی تا اپنا تعلق قائم کر قرآن پاک نال جیڑی آیت خطبے دے اندر پڑھیے اس دے اندر ویکھ لائے محمد الرسول اللہ دا چچا ہے محمد الرسول اللہ دا تے او چاچا ہے جیڑا ساری زندگی محمد پاک دا دفاع کردہ رہا ہے کافران نال اپنی برادری نال اگو بھی آندہ رہا ہے شیب بنی ہاشم دے اندر بھی محمد الرسول اللہ دے نال آئی او جیڑا اگو کافرت مشرکین دے نال اگو ڈھارس بندہ رہا ہے انہاں نو آدھا رہا ہے میرے بھتیجے نو نہ ستاؤ اوہو چاچا ہے محمد الرسول اللہ نو خبر ملی ہے جو دا آخری وقت ہے
اللہ دے رسول پاک ٹردے ٹردے چاچے دے کول پہنچ گئے جڑے ویلے چوکھٹ دے اتے پنن قریشیاں نے ڈٹھا ہے جو محمد رسول اللہ آ گئے جلدی جلدی انہوں نے گھیر کیتا ہے اس دے اردا گرد قریب ہو کے بہ گئے اللہ دے رسول پاک گئے چاچے دی کیفیت نو ڈٹھا ہے دیکھن تو بعد محمد رسول اللہ نے فرمایا آ چچا ساری زندگی تو میرا دفاع بھی کردہ رہا ہے مگر آج تک میرا کلمہ کوئی نہیں بھی پڑھیا لہذا ان کلمہ پڑھ گئے نا جڑے ویلے اللہ دے رسول پاک نے آکھا ہے او ساکھیا کوئی نہ ایک گل تا کوئی نہیں ہو سکتی بالآخر حدیث پاک دے اندر آندا ہے محمد رسول اللہ نے فرمایا یہ انہاں کولوں آرتے کو آندی پئیے تا کم از کم میرے کنہ دے اندر اپنے ہوٹ چا حالات کلمہ چا پڑھ آپیں اگلیاں گوائیاں اللہ نو میں آپ دے ساں مگر اس نے آکھیا کہ کوئی نہ میں کلمہ توحید اللہ کوئی نہیں پڑھنا تیری رسالت اللہ کوئی نہیں پڑھنا جڑے ویلے اس نے جواب دیتا ہے رو کے اٹھن محمد رسول اللہ رو دو یا محمد رسول اللہ جڑے ویلے اٹھیندا ہے اس ویلے اتو اللہ نے قرآن بھیج دیتا ہے اللہ نے جبریل نو آکھیا جلدی کر قرآن کھنوانو جبریل میرا محمد اج وڈا ڈکھی ہو کے پیا ٹردا ہے میرے محمد رسول اللہ دا دل تروڑ دیتا ہے ابو طالب نے اس واسطے ٹر ونج میرے پیغمبر نو تسلی دے قرآن نال چونکہ تسلی آندی ہے تا اللہ دے قرآن نال آندی ہے اس واسطے تو اللہ دا قرآن آ گیا ہے انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء اللہ فرما دن میرا سونا محمد رسول اللہ جے کو تو محبوب سمجھے او کو ہدایت دی پٹڑی دے اتے تو چار چھوڑے تیرے کول تا اختیار کوئی نہیں ہدایت دی پٹڑی دے اتے چاڑھن دا اختیار کے دے کولے لیکن اللہ یہدی من یشاء اس اللہ پاک تا اختیار ہے اس وجہ واسطے بستی ہڈیر دے غیور موحدہ تے باقی بھی جتنا باپ تشریف فرماؤ یہ امانت تو اگے دے کے جا رہی ہاں جو اپنا تعلق اللہ دے قرآن نال قائم کرو محمد رسول اللہ دے فرمان نال قائم کرو تے پھر ویکھو جو اللہ تو کوئی ایمان دی دولت دیندا ہے کہ کوئی نہ چونکہ محمد رسول اللہ نے بھی ساری زندگی جے اپنا تعلق قائم کر کے سبق دیتا ہے تا قرآن والا جے تلاوت کیتی تا قرآن نال جے بیان کیتا تا قرآن نال محمد رسول اللہ نے عنوان پیش کیتا ہے تا قرآن نال محمد رسول اللہ نے تقریر کیتی تا قرآن نال محمد پاک تا ذکر تا قرآن ہے واضح تا قرآن ہے امانت تا قرآن ہے دیانت تا قرآن ہے شرافت تا قرآن ہے صداقت تا قرآن ہے ولایت تا قرآن نال سنت تا قرآن نال ملت تا قرآن نال ستوت تا قرآن نال جلوت تا قرآن نال خلوت تا قرآن نال امامت تا قرآن نال سنت تا قرآن نال منت تا قرآن نال منت تا قرآن نال ملت تا قرآن نال سفر تا قرآن نال حضر تا قرآن نال بدر و حنین تا قرآن نال ظہر تے اثر تا قرآن نال عشاء تے فجر تا قرآن نال پیغام تا قرآن نال انعام تا قرآن نال مقام تا قرآن نال رتبہ تا قرآن نال درجہ تا قرآن نال تقوی تا قرآن نال دعوہ تا قرآن نال فہوہ تا قرآن نال تکمیل تا قرآن نال تجمیل تا قرآن نال تصویر تا قرآن نال تنویر تا قرآن نال تقریر تا قرآن نال تحریر تا قرآن نال تعمیل تا قرآن نال تجمیل تا قرآن نال تصور تا قرآن نال تخیل تا قرآن نال تحبب تا قرآن نال تکمل تا قرآن نال تجمل تا قرآن نال سنت تا قرآن نال ولایت تا قرآن نال ہدایت تا قرآن نال جلسہ تا قرآن نال قوم تا قرآن نال قیام تا قرآن نال مقام تا قرآن نال ایک ایک حرکت محمد رسول اللہ دی اگر تانوں ملنی ہے تا اللہ دے قرآن نال ملنی ہے اس واسطے اپنی یاری قائم کر قرآن پاک نال تے جے قرآن سمجھن چاہتا ہے تو پھر اپنا تعلق قائم کر اشاعت و توحید و سنت نال تے کو قرآن بھی سمجھ آونا ہے انشاءاللہ تے محمد پاک دی سنت دا پیغام بھی سمجھ آونا ہے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین